کوئی بال دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ یہ سانو ایویں نہیں مدینے نال پیار ہویا ہویا، مدینے والا ماہی لجپال ہی ہے۔ دنیا دے جتنے بھی وفادار تے پیار کرنے والے ہون، بڑے ڈاڈھے یار ہون، رب جان دے چھڑ جاندے، اور نام ہی چھڑن تے گواہی دیو قبر تو اگے تے کوئی نہیں نہ جاندا۔ اے آمنہ دے لال سونا تیرے غلامہ دی عظمت تو قربان، سونا تیری لج پالی تو صدقے، جتھے سارے چھڑ جان تو اتھے بھی غلامہ دی ماں پھڑ لین۔ تکیا نہیں تو ساں بڑے بیلی، اور آج کل تے میں نہ بیلیاں تے اعتبار کردہ ہی بندہ کوئی نہیں، ہو سکتا ہے بیلی سب تو زیادہ دھوکھا ہی بیلی دین دے ہو، بیلی بڑے بڑے نا سجنا، پر میں قربان جاواں تینوں بیلی بڑے نظر آن گے، پر آمنہ دے لال جیا بیلی کوئی نہیں نظر آئے گا۔ حضرات علی وقار بڑے بڑے لجپال دے وفادار، جنہ دے ساہ نہیں نکل دے تینوں تکیوں بغیر۔ میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں سہ سہ جوڑی سنگت دیوے کے پر آخر ویتا پئیاں جنہ باج گزارا نہیں دیو شکلہ یاد نہیں رہی۔ بیلی بڑے بڑے ہوندے ہیں، میں جمعے تے بھی تو انہوں دسیا سی، پر یار بیلی چنگے بنایا کرو، بیلی چنگے ہون تے بندہ جنت وچ بھی ٹر جاندا ہے، صدقہ بیلیاں دا۔ بیلی نہ چنگے ہون تے بندہ دوزخ وچ بھی ٹر جاندا جے۔ اس واسطے کیونکہ صحبت سہلے ترا سہلے کو ند، صحبت تالے ترا تالے کو ند۔ نیکاں دی صحبت تینوں نیک کر دے گی۔ رب دا نا ہے نشیاں نو بیلی نہ بنایا کرو، چرس تے سگرٹ پینے والے بیلی نہیں ہونے چاہیے، بیلی نبی دے غلام ہونے چاہیے۔ دال آنے والے بیلیاں تو بچیا کرو نا۔ میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، تو میں اپنی مضمون دی طرف آنا۔ میاں صاحب فرماندے نے بڑے بڑے بیلی، بڑے بڑے وفادار، بڑے بڑے پیار کرنے والے، فرماندے نے بیلی بیلی اے ہر کوئی آنکھیں کہ میں بھی آقا بیلی اس ویلے دا اے کوئی نہیں بیلی جدو ترسی جان اکیلی، بے شک بیلی کوئی نہیں پر سانو تے غم کوئی نہیں نا، اسی او بیلی بنایا ہے جیڑا قبر چ بھی کلیاں نہیں چھڑدا۔ حضرات دی وقار تائیں تے اسی آنے آنا کہ سنے آئے قبر اندری آقا دیدار دے دینے، میں سنے آئے قبری اندری آقا دیدار دے دینے، خدایا وقت وہ چھتی لیاوے یا رسول اللہ، خدایا وقت وہ چھتی لیاوے یا رسول اللہ۔ حضرات بہن بھائی رشتہ دار سارے سجن تے بیلی جدو چھڑ کے آ جاندے تے فرشتے آ جاندے سوال کرنے والے، دس بھئی دنیا تے کی کردا رہا ہے؟ تے حضرات میں قربان جاواں آمنہ دے لال سونا تیری عظمت غلامہ کول فرشتے آنا ہے نا، تے کہیں پھر ایتھے ہوئے نا بھیڑ بن جائے جی، تے اسی اپنے اپنے یاراں تے بیلیاں نو فون کرنے ہیں بھئی یار میں نو مسئلہ بن گیا ہے میری مدد کریو، لیکن قبر اچھ کوئی فون نہیں چلنا، قبر اچھ صرف آمنہ دے لال نال گل ہو سکتی ہے جے رابطہ ہویا تے۔ رب
رابطہ ہونا شرط ہے، جے رابطہ ہویا تے مدینے گل سنیندی ہے قبر وچوں بھی، کیونکہ مدینے چوں فون دی طاقت ہی نہیں، اتھو سنے تے آمنہ دا لال سندا ہے۔ حضرات دی وقار اگر سنانا چاہندے ہو تے انج سنا لے آجے، سنے فریادی پیران دیا پیران تے میری عرض سنی کن دھر کے بھائی جڑا سنا سکتا ہے وہ بولے گا، جڑا سنا سکتا ہے وہ بولے گا، جڑا ایتھے بولدا ہویا رب جاندا اوتھے بھی بولے گا۔ زبان تے یا رسول اللہ کا نعرہ اگر ایتھے چڑھیا ہویا کہ اوتھے بھی زبان بولے گی، چپ نہیں رہے گی۔ جڑے ایتھے چپ نے شاید اوتھے بھی چپ رہن، جدے سینے تو یا رسول اللہ نکلیا اوتھے بھی بولے انشاءاللہ۔ حضرات دی وقار میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تو قربان نہ جائیے۔ میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دین لوگ کہتے ہیں جی قبر اچ بڑا خوفناک منظر ہوئے گا تی اتھی بھی آنیا ہوئے گا، پر وہ منظر وہ تو بدل جائے گا نا بھائی، منظر بدلے گا نا جدے غلام ہاں جدو وہ تشریف لے آنگے وہ تو قبر جنت دا باغ بن سی کے نا بھائی، جدو آمنہ دے لال نے آنا ہے پھر قبر جنت دا باغ کی میں نہ بڑھے گی۔ حضرات دی وقار قبر بڑی اوکھی ہے، پر قبر اوکھی سوکھی ہو جاندی ہے جدو سرکار آ جانگے۔ حضرات دی وقار میاں صاحب بڑے پیار نال گل سمجھا گیا، فرماندے نے لوکا سانو ایان ڈرایا رات قبر دی کالی، پر میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی، میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی، میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی، میں سنیا اتھے انہیں آنا جندے موجے کملی کالی، میں سنیا اتھے انہیں آنا جندے موجے کملی کالی، اسا سنیا ہے قبر دے سی اندری پنڈا اوکھاتے منزلہ بھاریالی، ایک کوٹھڑی مللی رہن خاطر جدے نا کوئی بوئے نا باریالی، جدو خزانے چمن وچوال کھولے پنچھی اٹھ گئے ماری اڈاریالی، جڑے کہندے سن مرانگے نال تیرے اج الاوی بازیاں ہاریالی، محمد بوٹیا سارا جہان جھوٹا اور کملی والے دیا سچیا یاریالی،
دیو نہ کچیاں یاریاں چھڑ دیو نہ گندیاں یاریاں آؤ نہ میرے آمنہ دے لال دے غلام بن جاؤ اوے سجنوں جدو سارے چھڑ جانا جے قبر وچ دولت مال اے دنیا دے اولاد کم نہیں جی آنا اے قبر وچ آمنہ دے لال نے کم آنا جے تام آتے دے کہہ رہا نا کہ قبر دی اندر سرکار آنگے تے غلاموں پکی گل جے سید سمجھ لو عالم دین سمجھ لو اپنا امام سمجھ لو گل سچی پیا کرنا میرا ایمان تے عقیدہ ہے جدو بھی قبر آ جاؤ قبر دے اندر مدینے والے منہ کر لیا جے اوے پاویں گناہگار ہے پاویں لاکھ برے ہے میری سرکار گناہگاراں نو وی سینے نال لا لیندے جے کیونکہ میرے اللہ دا فرمان ہے وما ارسلناک الا رحمت للعالمین حضور رحمت للعالمین نے مدینے والے منہ کر گیا کہ جے سن فریادی پیرا دیا پیرا میری عرض سنی کلے در پیڑا اڑیا میرا وچ قبراں دے جتھے مچھلی بیٹھے ڈر کے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بار امت مغرق خذ یدینا سہل لنا اشکالنا نسیما جانبے پتہا گزر کر عالم محمد را خبر کر پنجابی ایک سمجھ لوا کی سونے نو ہوائے نی جے تیرا گزریو کی سونے بس قبر ایکو سندیسہ دیا جے کہ یا رسول اللہ پیڑا اڑیا میرا وچ قبراں دے جتھے مچھ نہیں باندے ڈر گئے محبوب سبحانی حبیب ربانی میری خبر نہیں ہو جب کر کے تے نسبت جلان دی یہ سونے نر ہو سی تے او کٹھی لگ سنے تر کے حضرات دی وقار نسبت حضور نال ہوئی تو سنیو سانو کیڑا ڈر ہے انشاءاللہ بیڑا پار نہ ہو جاسی معزز و محترم اسی کسی عام بندے نال تیاری نہیں نہ لائی اسا تے لج پالاں دے غلام ہاں کسے دی کسے نال ہے کوئی آندہ میں کسے دی پارٹیاں کوئی آندہ میں کسے دی پارٹیاں ممبر رسول تے بے کیا نیا ساریاں پارٹیاں بعد اچنے سب تو پہلے اسی تاجدار مدینہ دی پارٹیاں سنی تے پارٹی حضور دی نے سنی تے جائیداد حضور دی نے سنیاں دا گھر تے بار مال تے اولاد بچے رزق ساڑی ہر چیز آمنہ دے لال دے قدمہ تو قربان ہے